والسلام علیک یا رسول اللہ۔ شاندار کبڈی شو میچ، گجر حیدری کبڈی کلب گمٹی شریف بمقابلہ گجر کبڈی کلب نور جمال۔ باقاعدہ کارروائی شروع کی جاتی ہے۔ تو تلاوت قرآن مجید فرقان حمید کے لیے میں دعوت دیتا ہوں آل نبی اولاد علی پیر سید خادم حسین شاہ صاحب تشریف لے آ چکے ہیں، جناب دے شکر گزار۔ جی، تلاوت کلام پاک جناب پیر سید خادم حسین شاہ صاحب، جناب دے شکر گزار جی۔ خاموشی اور سگریٹ حقہ بند، سگریٹ حقہ بند جی، سگریٹ بند کریں جی بزرگ ہستیاں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. آمنت بالله وصدق الله العظيم. جی، جزاک اللہ، ماشاءاللہ۔ یہ تھے جناب پیر سید خادم حسین شاہ صاحب، جنہوں نے آپ کے سامنے تلاوت قرآن مجید فرقان حمید پیش کی۔ نحمده ونصلي على رسوله الكريم۔ أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ابتدا ہے رب جلیل کے بابرکت نام سے، جو دلوں کے بھید خوب جانتا ہے۔ لاکھوں درود محمد مصطفیٰ، احمد مجتبیٰ، سرور انبیاء، تاجدار مدینہ، راحت قلب و سینہ پر، جس کے لیے پوری کائنات تخلیق کی گئی۔ معزز سامعین و ناظرین، میں حاجی اختر انصر کی طرف سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، معزز مہمانان گرامی، شائقین حضرات اور میری قوم کا سرمایہ کھلاڑی حضرات، جو دور و نزدیک کا سفر طے کرنے کے بعد بخیر و عافیت سے خطۂ مہر و وفا سرزمین گمٹی شریف کبڈی گراؤنڈ پر تشریف لا چکے ہیں، تو ہم انہیں دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ ساتھ بسم اللہ، جی آیاں۔ گجر کبڈی کلب نور جمال، گجر حیدریہ کبڈی کلب گمٹی شریف، چوہدری عدیل اصغر گجر کپتان، ٹیم کپتان اور منتظم اعلیٰ چوہدری عرفان الحق صاحب، چوہدری احسان الحق، چوہدری خضر حیات چشتی، حاجی عباس صاحب اور میریاں ساریاں بزرگ ہستیاں گمٹی شریف دے نال جنہاں دا تعلق ہے، اہلیان علاقہ سارا خوش آمدید۔ اچھا پروگرام، کھیلاں دا میدان، اک ہی اس ویلے بچت دا موڑ ہے۔ کیڈا خوبصورت جوان ہے، کالے رنگ دے سوٹ وچ پھردا پیا۔ ایہہ رب کعبہ دی مرضی ہوندی ہے، جس ویلے چاہندا ہے تے اوہ اس طرح دا میرے ورگا کھاتہ کھول دیندا ہے۔ سمجھ آئی جے نا؟ کیڈی خوبصورتی ہے، سمجھ آ گئی ہے؟ میاں ریاض میانہ پاکستان۔ احتشام شامی پچھلی سائیڈ تے جناب کھبا۔ دتا جناب ویلڈنگ پلانٹ۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ بہت اچھا احتشام نور جمال دی ٹیم تے ٹیم دا منیجر کوچ میرا پیارا ساتھی مرتضیٰ، منیجر واریر۔ بھائی تالیاں دل کھول کے وجاونیاں نیں، تالی بجدی اے، پچھے کوئی شے نہیں رہ گئی۔ کھلاڑی قوم دا سرمایہ جی، کیا بات ہے۔ محمد علی دی جوڑی، ماشاءاللہ، کیا مجھے، کیا بات ہے۔ اکرام، رضوان، سفیان، محسن، جنید، قیصر، افتخار، اشتیاق، امجد علی۔ لو جی، ٹیماں بہت اچھیاں نیں دوویں ٹیماں۔ اگلی گل جیہڑی ہے جی، ہر گیم دا اک حصہ ہے، طبیعت ہووے راضی تے تالیاں دی گونج نال کلب دا انتظار۔ کبڈی دا جس ویلے کھیل میدان سج جاندا ہے تے چھوٹے بچے توں لے کے بزرگاں تک ایہی کہندے نیں، میدان وچ لے چل۔ ہے جی، نشہ پورا ہو جاوے۔ کھیل دا میدان ہمیشہ ہی آباد تے شاد رہوے، نہیں تے شامیں چھٹاکی چرس دی منگدا ہے، اللہ جاندا، پکی کیتی۔ سر رضوان، بڑی مہربانی۔ گمٹی، ماشاءاللہ، تاریخی کھلاڑی، قوم دا سرمایہ، ہر آون والے مہمان دی عزت مقدس۔ اور ریفری صاحب جی، نال ہی ریفری صاحب جی، قاضی صاحب جی، مہربانی، اپنی آمد دا ڈھیر سارا انعام، حوصلہ افزائی دا شکریہ جی۔ نظر کرا رہے جی، نور جمال شمالی the ground ہووے گی۔ 15,000 روپیہ اول انعام، 8000 روپیہ سیکنڈ انعام۔ انشاءاللہ کرکٹ جیہڑے لوگ کھیلنا پسند کردے ہو۔ کتنا جی؟ زاہد میلو، زاہد میلو گجر جناب، اگر آواز جناب تک پہنچدی پئی ہے میری، زاہد میلو گجر آف دھنی شریف، گراؤنڈ وچ آؤ جی۔ نال ہی ٹھیک جشن کوہلیاں شاہ حسین دے رنگا رنگ پروگرام دے اندر گھوڑا جتنا وی دوڑدا ہوندا پیا، سواری کردا ہوندا پیا، تے اوہدے وچوں اللہ اس گمٹی جوڑی نال صاحب جس لے پہنچ گئے تے فیر وی نال لینا جی، نال مہماناں ٹیماں دوویں لینا۔ مہمان آندا پیا یار، ساجد علی بھائی شروع کراؤ۔ گمٹی شریف دا اور ڈھوک گھسیٹ پور دا تاریخی کبڈی شو میچ، انشاءاللہ 20 تاریخ۔ چلو جی، وقت تھوڑا کم چوکھا، تھوڑا جیہا لیٹ ہو گئے کھلاڑی حضرات، وقت دی پابندی کیتا کرو۔ سکور نال پاؤ جی منیجر جی، سکور نال پوائنٹ گنن والا اختر۔ ہاں جی، بسم اللہ۔ رانا صغیر آف مونگ جی، کبڈی دا وارا، نور جمال دی نمائندگی۔ بہہ جاؤ جی۔ ہتھ لگا جی، بہت اچھا مقابلہ۔ ہاں ہاں، شاباش، زندگی ہووی جوانی مانے۔ تسی سائیڈ تے ہووے، تھوڑا کھلاڑی دسدا رہوے۔ ہاں ہاں، ہاں ہاں۔ نکل گیا۔ ہائے ہائے ہائے۔ بڑا تکڑا جاپھی سی جی۔ رانا صغیر آف بوڑا، بوڑا کٹیڑا جی۔ ناظم جی، کبڈر ناظم۔ ہاں، ایتھے ہی موسمی چل کی کردا پیا اے۔ ایہہ جیہڑا ارلے بھائی ہوری نیں، ایہناں نوں قابو کرو، سائیڈ تے کرو، چٹا کچھا۔ ججمنٹ ریفری صاحب زندہ باد۔ ججمنٹ جی۔ ہاں ہاں۔ چل چل شامی چل۔ ہتھ لگا جی تے شام نوں۔ نکل گیا نکا، شاباش۔ پانی آ جاندا، اوہ آ گئی، چل، اوہ آ گئی۔ اکرام ویری گڈ، دھونی شریف۔ ہاں، بس ٹھیک۔ جپھا لگ گیا جی۔ بک۔ لت کر نال۔ بک۔ ایتھے لگ۔ فیر جی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ واؤ۔ احتشام شامی۔ کبڈر وی تے جاپھی وی دوڑی آمنے سامنے۔ ہاں جی، جاپھی انعام وصول کرو آ کے۔ ادھر نیڑے لگو جی، مہماناں دی لسٹ میرے نال۔ بک شیراز ڈنگا۔ گجر چنگی تکڑی بک پھڑدے نیں جی، ایہہ دوویں بھائی تن کھڈائے نیں۔ افضل وڈا، چھوٹا سہیل، چھوٹا شیراز۔ چلو جی۔ جناب دسو نا، ایتھے میرے کولے کوئی نیڑے مہمان بیٹھے ہون، خالی ٹورنا اپنا کھلاڑی نوں بلا کے۔ اور مینوں دسو، میں کھلاڑی بلائی جانا۔ نہیں، نہیں۔ ہاں جی، رانا صغیر ہور آؤ جی۔ پھر گھلیا۔ اوہ کہندے نیں بیوی اپنی نوں کہندے، اج دی رات کڈھ جی، میں سویرے خیر ہوئی، واپسی ہو جائے گی۔ چلو جی، مہربانی جی، حوصلہ افزائی دا شکریہ۔ ہتھ لگا جی، مہربانی، شاباش۔ ویری گڈ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ریٹ 3000 توں اتے ہو جانا، گھبرن دی لوڑ نہیں۔ آؤ جی، بڑی مہربانی۔ چیمے والیاں دی طرفوں جناب عامر جاوے۔ بڑی مہربانی سارے ساتھیاں، مہماناں میرے ساریاں دی طرفوں۔ چوہدری ساجد محمود چوچی صاحب، چوہدری اصغر صاحب حقلے سے، اور چوہدری عامر وحید چیمہ۔ مہربانی۔ ہاں جی، اکرام۔ بس ٹھیک جی، ٹھیک ہے۔ ہاں جی، بہت مہربانی، اسی جناب دے شکر گزار۔ محمد اکرام۔ ایتھے پیر آ نکلیا جی، نکلیا کھلاڑی۔ جیویں اکرام جیویں۔ ہاں جی۔ اکرام انعام لئی جاؤ پترو، انہاں لگے آؤ۔ جیہڑا وارا کرو پوائنٹ، جیہڑا لگا کھلاڑی۔ ہاں جی، اسجد مامو، چوچی صاحبان، ہکلا صاحبان، ہاں جی۔ لو جی، اللہ ہی اللہ۔ آؤ لئی بابا لو۔ اینوں کہندے جے زور۔ ایہہ زور دا لگ گیا جی نا پتہ۔ مہاراج، کیا بات ہے وقاص، بہت اچھا۔ ہاں جی، احتشام شامی۔ ہتھ لگا جی، ہتھ لگا جی، احتشام جاپھی۔ چل، چل۔ احتشام گجر آف نور جمال شمالی۔ کیا بات ہے۔ ہاں، ہاں، چلو۔ نہیں جی، احتشام تکڑا جاپھی ہے۔ بک۔ لے گیا، لے گیا، لے گیا، لے گیا۔ کیا بات۔ بہت اچھا احتشام۔ جی، چوہدری محمد انوار رئیس آف رنیاں، ساڈی تقریب دے مہمان خصوصی، فائنل نشست دے مہمان۔ ہاں جی، مہمان وصول کر لو جی۔ چوہدری محمد انوار رئیس آف رنیاں، عدیل اصغر، وارا جی، کیا بات ہے۔ ہٹ۔ اے سائیں جی، تسی ہور آ جاؤ۔ بہت اچھا جی۔ عدیل انعام وصول کرو جی، چوہدری ساجد انعام۔ چوہدری اسجد، چوہدری عامر وحید چیمہ، چوہدری بشیر محمد۔ ہاں جی، بہت اچھا ساجد، ڈنگا ساجد۔ اکرام۔ جی پھلاں والا نیڑے آؤ جی۔ پھل، پتیاں۔ دل، او دل۔ میچ روک لا فیر 2 منٹ۔ ہاں جی اکرام، کون ہے جی؟ مہربانی۔ واہ اکرام جی۔ جی لے جوانی ہے بھائی۔ شاباش، شاباش، شاباش۔ ہاں، ہاں۔ ناظم جی کبڈی، ویری گڈ ناظم۔ ہاف گومٹی۔ مہمان بہاؤ جی، آہ تھوڑا جیہا بزرگاں نوں کرسیاں دے دیو، پچھاں بہا لو۔ جی چوہدری محمد انار صاحب، رئیس آف رنیاں اپنے پورے پینل دے نال، اپنے پورے۔ احتشام، احتشام۔ مہمان معظم محترم مکرم۔ ہاں جی، بسم اللہ صاحب، بسم اللہ جی۔ ہاں جی، چوہدری محمد انار صاحب اپنے پورے پینل دے نال۔ جگہ دیو جی مہمان نوں۔ واہ۔ جی، چوہدری محمد انار صاحب، رئیس آف رنیاں، اپنے پورے پینل دے نال تشریف لے آئے نیں۔ ست بسم اللہ جی آیاں۔ کبڈی جی، عدیل اصغر، ساجد محمود چیچی صاحب، چوہدری اسجد ہکلا صاحب، چوہدری احمد وحید آف چیمہ، چوہدری نوشیرواں امجد گمٹی، چوہدری زین افضل گمٹی، چوہدری تنظیم ظفر اور چوہدری مدثر کالس صاحب جی، پورتیاں کرو جی۔ چوہدری نوشیرواں جی، کیا کرسیاں پوریاں کرو جناب۔ ہاں جی، ہٹو جی۔ اے اگوں فرنٹ توں رش ختم کرو، رش ختم کرو جی۔ پچھے جا۔ ہاں، ہاں۔ محسن۔ بند کر یاسو۔ رانا، رانا، رانا۔ ہائے، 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 ہائے۔ ریفری، ریفری۔ جوانی ہمارے موسم دا انعام ہے جی۔ او بہہ جاؤ، فرنٹ توں بہہ جاؤ۔ آؤ جی۔ لیڈ لمی کرو جی، لیڈ لمی کرو۔ جی، چوہدری محمد انار صاحب۔ جگہ بناؤ۔ ہاں جی، میاں قمر۔ قاضی صاحب، ویری گڈ۔ قاضی صاحب کرکٹ دے وی کھلاڑی نیں، اور ہاں، ٹھیک ہے، بہت خوب قاضی صاحب۔ انتظام تے اچھے پروگرام تے میں حاجی اختر انعام سر لئی 500 روپے دا انعام، حوصلہ افزائی دا بہت بہت شکریہ۔ عدیل کبڈا، پیارا ساتھی احتشام شامی۔ چل شامی، چل، اوتھے ہی لا، ہتھ لگا جی۔ ججمنٹ ریفری صاحب، ویری گڈ۔ کام جی۔ زندہ باد چوہدری خضر حیات صاحب، چوہدری احسان الحق، چوہدری عرفان الحق، دو بھائیاں دی جوڑی۔ پچھے کرو نکیاں نوں جی۔ ہاں۔